نہیں، ایہہ مکس کتی وی کہہ نا نال۔ Mix, mix. ہلے مکس مینوں تاں نظر کچھ آ نہیں رہیا، لیکن کتی ضرور آ۔ کتی وی ضرور آ، مکس وی ضرور آ۔ بھائی تازہ چوا کے لیاندا، چوائی لگی ہوئی سی اودھر۔ Very good. آہ لو جی۔ تو کھیرا، دوندا، چوگا، چگا۔ ایہدے وچ یار اس طرح ہوندا جیویں آپاں بولدے آں دوندا، ایہدے وچ کہندے وی دھواکا لگ گیا۔ لے فیر آپاں تینوں اج لائیو سناؤندے آں۔ ہاں، لائیو تے سنا دے تے اوداں وی۔ لے فیر آؤن دے وچ۔ او جنھے گھر گھر بہہ کے آ ہلاؤنی ہوندی جیبھ، کتھے کاواں دیاں ٹولیاں نوں چوریاں دا پتہ۔ پتہ ہی نہیں چال بارے دکیاں دی سانوں، نہ ہی اوہناں دیاں پھوکیاں مشہوریاں دا پتہ۔ ہاں، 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 ہاں۔ ایتھے۔ ہاں۔ مگرا چکا کے مگروں کھچ لیا۔ ایہدے گل چوں پہلے تاں رسی لاؤ جیہڑی منگتیاں والی پائی اے۔ بھج گئی تاں پھڑنی کیہنا؟ تے رسی نال پھڑنی اے۔ ایہہ نہیں بھجدی۔ لے، ہن تسیں ناں دسنا وا ہلے، کیونکہ اسیں کچھ نہیں سوچیا ہویا تے سارے ویکھن والے دسن گے ایہدا نام کی رکھیے۔ ہیگی آ فیمیل تے تھوڑا جیہا بھاجو بھوجو آ مطلب، ہیں۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا تے آپاں کی کی کردے آں۔ ولاگ دیکھیو پورا، انشاءاللہ تہانوں اچھا لگو گا، تہانوں آؤ گا مزہ۔ تے الحمدللہ جی دن چڑھ گیا، اٹھ گئے آں، باہر آ گئے۔ تے ایدھر لگی ہوئی آ جی چوائی۔ ابو، کنیاں رہ گئیاں؟ آخری۔ چلو، تے ایدھر بھائی آ گئے پروہنے۔ پروہنے تے رات دے آئے آ، لیکن ماشاءاللہ اٹھدے سویرے تڑکے تڑکے نا کھیڈن لگ پئے۔ سناؤ، کی حال چال جی؟ الحمدللہ میں ٹھیک ٹھاک۔ سر جی، عادت آ نا شروع توں سویرے سویرے ٹائم نال اٹھن دی۔ نہ اٹھن دی۔ 5 وجے آپے ہی اکھ کھل جاندی آ۔ تے ہور جی کی حال چال آ؟ ڈیرے والے دے ولاگ دے وچ ساریاں نوں ویلکم کردے آں۔ بھائی، تہانوں وی ویلکم ساڈے ایتھے۔ تے اج دا دن جیہڑا وا ہو گیا ساڈا شروع۔ ہاں۔ کم کم ہون لگے نیں سٹارٹ۔ کم تاں ہوئے ہوئے آ سٹارٹ، آپاں لیٹ سٹارٹ ہوئے آں۔ جڑ کے رہنا اج تسیں۔ منصور اج منصور آیا سی، مطلب رات آیا سی تے رات ستے لیٹ، تے ایہنے ماشاءاللہ بڑی گل آ کہ ایہہ اٹھ گیا وا، اوہ وی اکو آواز تے، کیونکہ ایہہ اٹھدا نہیں ہوندا تے بڑا اوکھا اٹھیا۔ میں کہیا یار اٹھ پے بھراوا، کوئی کم کار کر لئیے، کوئی سٹارٹ کریے دن نوں، وی دن اپنا ویکھدے آں وی کداں لنگھدا وا۔ تے ایدھر ماشاءاللہ ایہنے ہن تھوڑا جیہا کدی ایہنوں چھیڑ لیا، کدی اوہنوں چھیڑ لیا، ایہہ کھیڈ کھڈائیا ہوئے گا ایتھے۔ تسیں دیکھدے رہو گے ڈیرے تے کی کی کھیڈ کھڈائیا ہوندا اج منصور دے نال، ہیں۔ تے باقی لو جی، ڈالر جتھے مرضی جائیں گا نا، ڈالر تیرے نال رہے گا۔ اچھا۔ ہاں، جے نوں مرضی چل جا۔ پوری پوری راکھی کرے گا میں۔ نہیں، راکھی دا پتہ نہیں، بھاویں کوئی شے پوے، پہلاں بھجے۔ ایہہ آپدی راکھی کردا وی مینوں کوئی نہ لے جاوے، دور جاواں۔ لو جی، میں کہیا یار ایہناں نوں وی چھڈ لئیے نال دی نال۔ ہاں جی، لو جی، آہ پہلاں چیک کرو شے، باقی گلاں تے بعد دیاں۔ ایہہ رات آمری لے کے آیا وا، فیمیل ہے نا؟ ماشاءاللہ، کیا بات ہے۔ تے ایہہ چک کے ڈالر صاحب دا پٹا پاتا، ڈالر صاحب دی سنگلی پاتی آ۔ اوئے ٹھیک ہے، ٹھیک ہے، لڑو نہ۔ اچھا، اوہدا پٹا وی وڈا، اوہدی سنگلی وی وڈی۔ ایکچولی رات لے کے آیا آمری 8-9 وجے، تے ایہدے کولے نہ پٹا سی تے نہ سنگلی سی۔ اسیں کہیا چلو ایہدا پا دئیے یار، رسا وغیرہ ٹوک کے چلے نہ جاوے۔ ایہہ ہیگی آ مکس آ سیم۔ ایہہ کہندا سی اکھے مکس کتی آ، میں کہیا ہلے کتی آ کلی، مکس تاں سویرے تڑکے پتہ لگو گا، ویکھاں گے وی مکس آ کہ نہیں۔ نہیں، رولی تے ڈیفینیٹلی پئی آ۔ سر جی، کی حال چال جی؟ ٹھیک ہو؟ ایہہ مکس آ؟ کی کیتا ای؟ دھیان نال نہیں سی یار کر سکدا۔ جا بھج کے پائیوڈین لیا، بھج کے، بھج کے، بھج کے لیا۔ اچھا، آہ ہن آئی آ جی شے، آمری دسے گا وی ایہہ کی آ۔ بہت چنگی۔ ایہہ جی کتی آ۔ نہیں، ایہہ مکس کتی وی کہہ نا نال۔ Mix, mix. ہلے مکس مینوں تاں نظر کچھ آ نہیں رہیا، لیکن کتی ضرور آ۔ کتی وی ضرور آ، مکس وی ضرور آ۔ میں راج صاحب آؤندا ہی کہندا، یار ایہدا نام کی رکھنا اے؟ میں کہیا میری گل سن ویر، ہلے مینوں کنفرم کرن دے، ایہہ ہے کنہاں دی آ۔ جے تے بندے مگر نہ آئے، نام وی رکھ لاں گے۔ نہیں، نہیں، بندے ایتھے نہیں آؤندے۔ بندے نہیں آؤندے ڈیرے والیا تیرے ڈیرے تے۔ نہیں۔ بندیاں نے تے وچارے رولی ہوئی سی۔ اچھا، ایہہ رولی ہوئی آ؟ ہاں، اوہ تاں بندہ سویرے وی لنگھ کے گیا جنہاں کول لیاندی۔ اچھا، اچھا، مطلب اوہناں کول کجھ زیادہ کتے سی یا ویسے ہی شوق نہیں سی؟ تن سیگے اوہناں کول۔ اچھا، تے فیر مکس۔ ہاں۔ مکس وی کہہ نال۔ مکس۔ ہاں، تن مکس۔ ترس آ گیا ایہدے تے۔ نہیں، فیر نہیں صحیح کیتا، اگر روٹی پانی دا رولا سی اوہناں نوں تے صحیح اے۔ جٹو کہندا اک ڈبہ سویرے۔ ہاں۔ پائیے والا تے اک شامی ددھ دا میں پایا کراں۔ جٹو دے آپ دے ددھ چوں؟ ہاں۔ چل جٹو دا۔ میرا ویر آ ویکھ، تینوں چودھری زاہد نے بھجا دینا ای ایتھوں۔ اوہنے کہنا بھج جا۔ نہیں بھجدا۔ اوہنے کہنا کتھوں مکس مار لیا۔ ہاں، اوہنے کہنا ایہدی کوڈی بھرنی آ اوئے۔ نہیں، ویسے ہے چنگی۔ چاچو نا اپنا، اگر ددھ تھوڑا نکلیا وے، کوئی مسئلہ بن جے، چاچو کہندا، ایہدی کوڈی بھرنی آ، ایہنے دنگل لڑنا، ددھ پیائی جانے۔ چلو خیر یار، ساریاں بہت رولا پا رہے آ۔ چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے۔ چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے۔ نہیں ہیگے، واپسی لیا کے نا دے۔ کبوتر اج ساڈیاں نوں بدام آپاں کھواؤنے آ۔ ہاں، جان لگ پیا سی۔ ہیں؟ واہلا جاندے۔ دھیان نال، ٹٹا ہویا وا۔ واہلا ہوندا چنگے کبوتر۔ چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے۔ کبوتر کڈھ دیو باہر یار۔ سائیں مو چھڈ دے۔ ہیں؟ چھڈ دے، چھڈ دے، چھڈ دے۔ نہیں، پیندیاں نہیں ہیگیاں۔ سارا تے سیم توں پایا سی ایہناں نوں کچھ؟ راتی ددھ پایا فیر۔ نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ سائیں آہ وی چھڈ دے، سائیں آہ وی چھڈ دے یار۔ ہیں؟ آئے ہائے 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 ہائے۔ اوئے، آہ کی کیتا ای؟ ایہہ تنے نہیں سی اڈاؤنے۔ اچھا، ایہہ تنے اڈائے آ توں آپدے چاء توں۔ اج ابو ایہنے کبوتر اڈدے نہیں نا ویکھے، تے اج ایہدا جی کیتا وی ایداں اڈا دیواں۔ کون؟ کملا ہے توں؟ کل لیٹ ہو گیا۔ کل اوہنے بازی ہاری تازی تازی، 10 وجے کبوتر بیٹھا اوہدا۔ ایہہ شوق شوق جی بازی ہار گیا۔ بھائی جی، 10 وجے کبوتر بیٹھا ہے، 8 وجے اڈایا سویرے۔ سویرے 8 وجے تے رات 10 وجے بیٹھا۔ نہیں، سویرے 10 وجے بہہ گیا سی۔ ٹائم نال ہی بہہ کے کم مکا گیا۔ بدام کھوائے سی مہینہ، تے ٹائم نال تھلے آ گیا تے اسیں واہنا چ آپاں ایہہ ہن اڈے نا، 11:30 وجے بیٹھے۔ لوکاں دے بہندے آ شامی 5 وجے، کوئی 7 وجے۔ نہیں، اپنے لوکاں دے واہناں چوں دانے چگے اپنیاں نے نا، آپ نہیں پائے آپاں، اوہدے بدام کھادے سی۔ بدام کھادے سی۔ مینوں کہندا تیرے بداماں چ رولا سی، میں کہیا چلو ہو سکدا بھائی فیر۔ چلو۔ 7 وجے بہندے لاہور نے، تیرے نال ہی چل جانا کبوتر لین۔ ایمبر، ادھر آ اگے۔ ایمبر سوہنے، رانو، آ جا، گچھے آ۔ آ جا، آ جا، آ جا میرا بگا پت۔ شاباش۔ آئے، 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 صدقے جاواں۔ شاباش۔ ایہہ ایمبر کل دی کھولی ہوئی ہے یار، تے اسیں اس کر کے نا ایہنوں کچھ کہیا کیوں نہیں اج۔ ہنے بنھ دینا کیونکہ تڑتھلی مچالن لگ جاندی ہے فیر۔ اس کر کے ایہنوں ہنے آپاں بنھ دینے آں۔ ہاں جی بگے۔ بہت تیز لیندی ہے، سیانی دھی ہے، سیانی دھی ایہہ۔ امری، آ جا، آ جا، آ جا، آ جا۔ مہماناں نے کہیا کہ اسیں پینا تازہ ددھ، کچا۔ جٹو ساڈا یار اٹھ گیا ماشاءاللہ۔ چودھری سوٹ نہیں لاہ رہیا یار منڈا اپنا۔ ایہہ شوقینی چ آ گیا منڈا، مینوں ہولی ہولی نا لگ رہیا جوان ہو رہیا ہے نا۔ ہیں؟ کمو گیا، شوقینی چ پے گیا وا۔ لو جی، بسم اللہ۔ لو جی، ددھ بھر لیا وا بھائی، تازہ چوا کے لیاندا، چوائی لگی ہوئی سی اودھر۔ آ لو جی۔ ہیں؟ ہاں، فریش ہے نا یار۔ ہیں؟ اوہ چاچو چوندا پیا سی نا، میں پہلاں لے کے آیا، میں کہیا ایتھوں پا دینا واں ڈرم چوں نا، جیہڑا ہن چویا وا۔ چاچو بیٹھا سی، میں کہیا یار چاچو جی، تسیں نا ایہدے وچ دھاراں مارو۔ ایہہ تے اصل دھاراں دا مزہ نا، کتیرا گوند پائی ہووے وچ، شکر پائی ہووے وچ، تازیاں دھاراں ماریاں ہون فیر۔ منصور نوں نہ چیتے کراؤ ایداں دیاں گلاں۔ لو جی، ایدھر ماشاءاللہ چاند صاحب نکھرے کھڑے آ تے چاند تے پے گئی کاٹھی۔ تے میں کہیا وی آیا یار تے مہماناں نے نا تصویراں کھچنیاں۔ کیوں منصور صاحب؟ اتے تے نہیں نا بیٹھنا؟ بالکل بیٹھنا۔ نہیں۔ کیوں؟ یار فیر آہو، مڑ کے توں کہنا ہے کہ ایہہ کی ہویا ہے؟ بہی دا وا ہن گھوڑیاں تے، گھوڑیاں تے، تے ہن ٹرائی تے فیر مارنی مارنی۔ ٹرائی۔ اچھا، اگلے دن ساڈا سائیں بیٹھ گیا بڑے چاء دے نال، گھوڑا بھج پیا۔ ایہدے کولوں بھج پیا گھوڑا۔ گھوڑے تے پہلے دن بیٹھا سی نا، ایہدے کول بھج پیا۔ ایتھے پہلے دن بیٹھا سی گھوڑے نے، ایہنے بڑا دن زور لایا۔ گھوڑے نے کہیا، "نہیں صائم، توں مینوں بھجاؤنا اے نا، میں وی بھجنا اے اج۔" اج میں وی بھجنا، اج میرا دن اے۔ ہاں، تے بھجیا فیر گھوڑا۔ لو جی، ایہہ ہو گئی آ، کاٹھی پے گئی آ۔ مینوں اگوں پچھدا، ایہہ دوندا اے؟ وی ایہہ قربانی لگدا اے؟ دواک لگدا اے، دواک۔ کھیرا، دوندا، چوگا، چگا۔ ایہدے وچ یار اس طرح ہوندا جیویں آپاں بولدے آں دوندا، ایہدے وچ کہندے وی دواک لگ گیا۔ دواک لگ گیا۔ ٹھیک آ، چار لگ گیا، چوگا۔ چوگ نہیں۔ چوگا ای؟ چوگا۔ نہیں، مطلب کہندے آ وی چار لگ گیا۔ ٹھیک آ، چار توں بعد کہندے آ وی ایہہ پنج لگ گیا۔ پنج لگ گیا۔ ٹھیک آ۔ اچھا، ایہدا چھ نہیں، ایہدا پنج اے۔ ہاں، ایہدا پنج۔ چگا نہیں، پنج اے۔ ہاں، دند پٹ کے ویکھ لا۔ دند تے میں پٹ لئے۔ ہاں، اوہنوں پتہ لگ گیا دنداں دی گل ہو رہی اے۔ لو جی، ادھر کڈھ لیا عامری نے پٹھے۔ بس لگ گیا پتہ۔ کڈھ دے، کڈھ دے، کڈھ دے۔ عامری نے ٹریکٹر کڈھ کے دینا وا تے فیر بہنا وا۔ بھائی منصور نے چلاؤنا ٹریکٹر۔ کڈھ دے خوشی۔ ہاں۔ منصور تیار کھڑا ٹریکٹر تے بہن واسطے۔ ہجے ہولی ہولی لجانا وا۔ ہجے ہولی ہولی لے جاؤ نا، فیر کڈھ کے ریڑھے چوں فیر بھجا لیو۔ چلو بئی، آرام نال، آرام نال۔ لو جی، ہن لے جان گے آپے ای۔ جٹو لے آیا۔ او ڈالر ہٹ جا۔ ڈالر، ڈالر، تیرے ساتھی لے آئے آں تے توں پنگے لینا ہن۔ لے آ، لے آ، لے آ، ادھر لے آ ایہنوں۔ لو جی، ادھر منصور صاحب بیٹھے آ، پٹھے پُٹھے اسیں کتردے پئے سی تے آ کے بہہ گیا سی، میں کتر نہیں دینی، پہلاں ایہہ پاؤ۔ نہیں، کہندا پاؤ پہلاں۔ پاؤ ایہناں نوں، جانوراں نوں۔ اچھا، ایہہ صاحب ای آ۔ چل چل یار چودھری، پا لئیے پٹھے، چھیتی کر لے۔ پٹھے میں تاں پاؤنے ڈیرے والیا۔ ہاں۔ ایہہ پرانا گانا ریلیز کرو۔ پلاں والا کیہڑا بئی؟ اوہنوں پتہ اے۔ یار، اک تیرا گانا اے، مطلب اوہ اپنا لکھیا، جیہڑا میرا لکھیا گانا تسیں کیتا، اوہ نا ایہنوں میں سنا بیٹھا اک دن۔ ایہہ ہن اوہی گل دے اتے لگا۔ یا ریلیز کرو تے یا ایہہ مینوں اوداں دے دیو، میں سندا رہوں گا۔ یوٹیوب تے لبھا لبھا مینوں مارتا، میں کہیا نہیں۔ اسیں لبھ لبھ کے تھک گئے، پر اوہ گانا نہیں لبھیا تیرا۔ لے فیر آپاں تینوں اج لائیو سناؤنے آں۔ ہاں، لائیو تے سنا دے تے اوداں وی۔ لے فیر آؤن دے وچ۔ او جنھے گھر گھر بہہ کے آ ہلاؤنی ہوندی جیبھ، کتھے کاواں دیاں ٹولیاں نوں چوریاں دا پتہ۔ پتہ ہی نہیں چال بارے دُکیاں دی سانوں، نہ ہی اوہناں دیاں پھوکیاں مشہوریاں دا پتہ۔ او پہلی سٹ نال بندہ پار بول جے، پہلی سٹ نال بندہ پار بول جے، کوئی دوجی واری پانی سانوں منگ کے دکھاوے۔ او ہکاں اتوں لنگھنے دی گل دور دی نی، پانی ایہناں پلاں تھلوں بلو لنگھ کے دکھاوے۔ ہکاں اتوں لنگھنے دی گل دور دی نی، پانی ایہناں پلاں تھلوں بلو لنگھ کے دکھاوے۔ ہے، راضی ہو گیا۔ لے بھائی سیمیا، جنے مرضی مگرے پوا لے ہن میرے یار کول۔ نہیں، پاؤنے آپاں ای آ۔ میں پا لینا بھائی۔ ادھر پٹھے پین لگ پیا۔ میں ویکھ رہیا، میں کہیا ٹھیک آ۔ پا لاں گے۔ ایداں پا لوں گا، آپاں کل تائیں پٹھے پا لاں گے۔ چل چک۔ کہندا چکے گا کہ چکائے گا؟ کہندا چکاؤں گا۔ ادھروں، ادھروں۔ ایہہ چکا دئیے۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ پراں ہو جاؤ، پراں ہو جاؤ، پراں ہو جاؤ، پراں ہو جاؤ۔ گڈ ون۔ چل بئی۔ جتی وچ نہیں لاہنی، گاواں لے نہیں جا کے۔ آہ ویکھ لا۔ سٹ دو، سٹ دو۔ چلو، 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 چلو۔ بس، بس، بس۔ بس، سارے ایہہ نہیں پاؤنے۔ اچھا۔ تن ہونگے ایتھے۔ تن بھیناں اوہ تے کر۔ ٹھیک آ منصور یار۔ اچھا، سویگ وی چیک کرو، عینک وی لائی آ۔ ایہہ پشپا بنیا وا۔ اودھروں۔ ہاں، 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 ہاں۔ ایتھے۔ ہاں۔ مگرا چکا کے مگروں کھچ لیا۔ بس۔ اک ہور پینا اے۔ ہاں، پدھرے کریا، پدھرے۔ اگے جا ہن۔ ایداں، ہاں۔ آ گیا۔ اتے نہیں ترنا، تار نہیں۔ تیرا فلور توڑدا، پاسے جا۔ بس، بس۔ لو بئی، اگلا پور آخری رہ گیا۔ نہیں، ایہہ اجے تے پینے۔ کھرلی ایہہ چ۔ میں تھکیا تھکیا نہیں میرا ہلے۔ پسینہ آ گیا وا۔ پا تے پٹھے ایمبر نوں پاؤنے ہلے۔ پہلاں ایمبر نوں پا دئیں، فیر چاند نوں پا دئیں۔ میں کہیا پہلاں چاند نوں پا دئیں، فیر ایمبر نوں پا دئیں، دوواں نوں اکٹھے پا دئیں۔ پچھاڑیاں تنگ کر کے لائیاں اج نا، تھوڑیاں ٹائٹ کر دینیاں وا تاکہ بہوے نہ تھلے۔ تھاں پکا وا۔ اج ریتو نہیں یار اسیں پائی، اس کر کے نا میں سوچیا وی اج بہوے نہ۔ چاند نوں تے پٹھے پے گئے نیں۔ مال بیٹھا ہن کھا پی کے ماشاءاللہ سکون دے نال۔ تے میرے یار ہونے تیار آ، اوہ گڈی تری آؤندی، چھاویں کھڑی سی کیونکہ دھپ بہت لگ رہی اے۔ چل صاحب، تباہی لگی دھپ والی۔ میں نہیں واپس جانا۔ کیوں؟ میرا جی نہیں کردا واپس۔ میرا جی کردا میں پٹھے پاؤنا۔ دھپ بڑی اے۔ ایتھے دھپ بڑی۔ اچھا، ایہدا کچھ ارادہ سی وی شام نوں نکلاں گے، لیکن جدوں ایہہ ویکھ لیا نا، آہ صورتحال دیکھ لئی ایہنے، ایہہ کہندا وی بھجو۔ ٹھیک اے، اگے صورتحال سی ایہدی وی رات اوتھے رکاں گا اوکاڑہ، فیر اگے، فیر اگے۔ ہن کہندا میں ہنے بس اک واری نا سلام کہہ کے ساریاں نوں تے میں چلے جانا۔ ایہہ اوتھے ایہہ گل ہور آ، اوتھے زیادہ گرمی ہونی۔ ظاہری گل اے۔ نہیں، گرمی ہے، ایتھے وی گرمی بہت آ، لیکن ایتھے تھوڑا جیہا محسوس نہیں ہو رہی۔ تینوں ٹیوب تے نواؤندا، تھوڑا جیہا میں فٹ کردا، لیکن ہور گل، سویرے 5 وجے دا میں اٹھیا۔ آہ زندگی چ پہلی واری ہویا، باقی ٹھیک آ۔ دن ایکسٹرا ہی وڈا لگ رہیا۔ منٹ منٹ نہیں لنگھن ڈیا۔ چلو، اللہ خیر کرے۔ تے ہن میرا چلا یار، تے فیر نیکسٹ انشاءاللہ نا۔ انشاءاللہ ضرور۔ ہاں، ہن توں ذمہ داریاں توں باغی تھوڑا جیہا ہو گیا وی مطلب توں کلا آویں ہن، ہیں؟ اودوں فیر تیرے کول رہیا جاندا اے۔ بالکل جی۔ فیر توں بھج نس وی کر لینا، فیر کم کار واہوا کرا دیندا یار۔ اج وی کم کیتا یار تیرا بھرا۔ پر نہیں، فیر اوہ بچے، بال بچے ہو گئے نا، فیر اوہ ذمہ داریاں نوں پے گئے۔ کوئی نہیں، تیرا لامھا لاہ دیں گے۔ چلو، اللہ کرے خیر، دھیان رکھیں آودا بڑا زیادہ، ہیں، انشاءاللہ۔ یار، ایڈا رولا تے نہیں سی لگدا، ایہہ تے کم واہوا ہی پے گیا وا آمری۔ کبوتر ہریا میرا۔ ہاں۔ سارے کہندے جی اوہنوں کوئی رولا نہیں سی جی، اوہ 10 واری ڈگ پیا ایداں۔ سٹ لگی، ہن توں کہندا کوئی رولا نہیں سی۔ نہیں۔ ایہہ جیہنوں لگی ہووے پتا اوہنوں ہوندا۔ نہیں، نہیں، مینوں پتا وا بھائی وی مطلب کبوتر وی ہریا، سٹ وی لگی، پر مینوں لگدی سی وی اینی نہیں لگی۔ ایس پاسے دل ہوندا کہ ایس پاسے ہوندا؟ نہیں، ایدھر ہوندا بھراوا۔ کھبے پاسے۔ ایتھے، ہاں جی۔ ایتھے لگی فیر، ایتھے۔ ایتھے لگی، ایہنوں دل دا نہیں پتا، سٹ لگی ایہدے۔ بانہہ وی اوتھے لوائی پھردا۔ معذور ہو گیا پاسا ہی۔ پاسا ہی۔ چلو نہیں، اللہ یار تینوں صحت دیوے۔ تے مینوں پر لگدا سی وی ایویں سٹ تھوڑی لگی اے۔ تے کوئی نہیں یار۔ اوہ ڈاکٹر کول گیا، اوہ کڑی ایہدے اتے نا کچھ ہے پا کے نا، مینوں کہندا ایہنوں نپ۔ اوہ میں نپیا، فیر خون چل پیا۔ اچھا۔ فیر میں باہر بیٹھا رہیا، اوہ نہر والے پانی چ ڈبو کے۔ لے، بہت اچھے، بھیڑا پانی گندا۔ فیر میں اندر گیا، فیر اوہنوں میں کہیا ایہدے تے اوہ سٹ سپرٹ جیہا۔ ہاں۔ اوہ سٹیا، خون فیر نکلیا، میں پٹی فیر ایداں دی لئی، اوہنوں کہیا دے تھوڑی جیہی۔ فیر میں پونجھ کے پٹی والی۔ نہیں، صحیح آ، انفیکشن وغیرہ نہ ہووے۔ پائیوڈین لائی، پائیوڈین لا کے فیر اوہنوں میں کہیا ہن ول پٹی۔ کس کے تے نہیں کیتی ہوئی زیادی؟ نہیں۔ ہولی کیتی آ تے ٹھیک آ، کیونکہ کس کے اک تاں گرمی بڑی آ، اک ہتھ سوا دینا ایہنے، ایہہ وی گل آ۔ یار، ایہہ ایتھوں اے پچھانہہ نہیں جاندیاں، اوہ پچھانہہ کردا نا۔ تھوڑا ہلے آکڑیا وا۔ منہ جیہا زخم دا کھل جاندا۔ اچھا، اچھا، فیر ٹھیک آ۔ نہیں، نہیں، صحیح آ۔ تاں کر کے انگلاں ایتھے رکھی فیر۔ نہیں، چلو ٹھیک آ، کوئی نہیں۔ اللہ خیر کرے۔ یار، ایہہ ہن کتی چھڈن لگے آ۔ تے پہلی گل تاں ایہہ وی ایہدا ناں دسنا وا وی ناں کی رکھنا، باہر تے کڈھ۔ ناں ہے؟ نہیں، ایہدا ناں ٹارزن رکھیے یار۔ ہیں؟ ٹارزن۔ خدا دا خوف کھا، ٹارزن۔ ایہدے گل چ پہلے تاں رسی لاؤ جیہڑی منگتیاں والی پائی آ۔ بھج گئی تاں پھڑنی کیہنا؟ تے رسی نال پھڑنی آ۔ ایہہ نہیں بھجدی۔ لے۔ پیور مکس آ تے سچی۔ نہیں یار، کتی چنگی آ، راکھی روکھی نوں چنگی رہوگی۔ اک ایہہ گل آ، نہیں بلا بلا نہ آؤن دؤگی، دوجا مطلب سمجھ رہیا نا؟ دھیان کرے، خرگوشاں دے مگر وی لگ جاندی۔ کچھ نہیں کہندی، اک دو واری جوت پھریا نا ایہنوں، جے دبکا وجا ہو جائے گی سیٹ۔ پر ایہہ تاں لتاں چ وڑی پھردی سیم۔ دُدھ پاؤندا رہیا نا۔ اچھا، 2 دن دُدھ پایا اوہنے؟ ہاں۔ میں نوا کے وی لیا دوپہرے۔ بس تاں ہی فیر۔ تے دُدھ ایہنے پیتا نہیں یار، ایتھے تاں دُدھ پیا ہویا وا۔ سائم، دُدھ روٹی ایتھے پئی آ۔ اوہ رضائی فل۔ اچھا، رجی آ تاں وچ پیا وا، دُدھ پیتا نہیں نا اوہنے۔ ڈالر۔ بس ٹارزن اے، ٹارزن نوں پھڑو، ٹارزن۔ یار، ایہدا ناں دسو، ناں کی رکھیے؟ تے مینوں لگدا ایہہ بھجدی نہیں کتے، اس گلوں کنفرم آ۔ ایہدا ناں رکھ لو بھجی نہ کتے۔ بھجی نہ کتے۔ نہیں یار، اوداں چنگی آ ایہہ۔ مین گل ایہہ آ وی 3 مہینے توں زیادہ وا، 3-4 مہینے توں زیادہ وا۔ اگر ہیں ویکسین کروا لواں گے۔ اگر 3-4 مہینے دے وچ ہوندا وا، ایہنوں مطلب سروائیو کرنا مشکل ہو جاندا، لیکن ایہدی 3-4 منتھ توں زیادہ، تے اس گلوں ایہہ تاں مطلب آپاں نوں ٹینشن پریشانی نہیں ہیگی۔ باقی اللہ خیر کرے گا۔ تے یار بس ایہدا ہن تسیں ناں دسنا وا ہلے، کیونکہ اسیں کچھ نہیں سوچیا ہویا تے سارے ویکھن والے دسن گے ایہدا نام کی رکھیے۔ ہیگی آ فیمیل تے تھوڑا جیہی بھاجو بھوجو آ مطلب، ہیں۔ ڈالر، بری بات ہے۔ پیندی پوندی ہیگی بابا؟ آ پچھ، راتیں بھونکدی سی، وڈھدی سی ایہنوں۔ اچھا، چلو چنگی گل اے۔ نہیں کتے جاندی یار، ایہنے کسے نوں جانا۔ کن وی کھڑے کر جانے جداں وڈے ہونے نے۔ لو جی، اج پانی بھرتا سی ماشاءاللہ۔ ایدھر تاں کم بڑا سوتر ہو گیا یار، بڑا انجوائے کر رہے، بڑا نہا دھو رہے آ۔ چھوٹیاں وی نہا دھو گئیاں وا تے ہن آ گئی واری وڈیاں دی، کیونکہ ایہناں دی مالکی زیادہ وا۔ آئے صدقے جاواں، کڈے تے نہ وڑی یار۔ ماشاءاللہ سوہنیاں لگ رہیاں۔ تے پرلے ہتھ ماشاءاللہ ایہناں جیہڑے اپنے خرگوش آ، ایہناں نے کم چکیا ہویا وا۔ ویسے تاں بڑے سوہنے لگدے آ پھردے ہوئے چٹے چٹے، لیکن الحمدللہ سواد آ رہیا۔ ہاں جی چودھری صاحب، جا رہے او لوسن وڈھن؟ ہتھ تے تیرے سٹ لگی آ، وڈھیا نہیں جانا۔ میں آ رہیا بھائی، میں تابعدار۔ داتی پئی آ اوتھے؟ آ رہیا میں، میں وڈھاؤنا یار تیرے نال۔ لو جی، میں تے میرا بھرا لگے ہوئے آں جی لوسن وڈھن۔ اسیں اک ادھے گھوڑے جنا تے وڈھ لیا وا، ہے نا؟ میں لوسن وڈھیا نہیں بڑا، بڑی دیر ہو گئی آ، لیکن ہن لگے آں۔ ہن بھرا نال نا نت لوسن وڈھایا کرنا یار، میرا بھرا سٹ وجی اوہدے، اس کر کے ہن ضروری ہو گیا اپنے واسطے۔ پر لوسن وڈھن دی یار چس آ، ہے نا؟ آرام سکون نال۔ اچھا، ایہہ وڈھ کے ہو تے گیا ویسے اک دوواں جنیاں دا، ہے نا؟ اچھا، تھوڑا دو تھپیاں ہور وڈھ کے۔ رات نوں کھاندے ہوندے۔ اچھا، رات نوں کھاندے۔ میں کہیا نہیں، بعد چ تھوڑے وڈھ لاں گے، پہلاں ایہناں نوں پا دئیے، کھڑے آ۔ انشاءاللہ ایہہ ویکھی ہونی آ، اینوں لائی تے ہو جانا۔ چلو، میں ہنا ایدھر۔ آ جاؤ وی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لو جی، ایدھر وی سامان سارا ہولی ہولی اکٹھا ہوئی جاندا، دُدھ وی آ گیا، پائی جاندے آ دُدھ۔ چلو وی ہولی ہولی، کنے آ گئے سیم؟ اوہ گیا پرلے پاسے، بھج گیا۔ چلو چلو چلو، شاباش، چلو ہولی ہولی اندر۔ چل شاباش، چل چل منڈیا، چل شاباش۔ فہد لیا، لیا، بھجا لیا یار ایہناں نوں وی۔ آ جاؤ منڈیو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ صاحب آ گیا جی۔ ایہہ کہ چاچو ساڈا کہندا توپاں، توپاں آ گئیاں۔ لیا، لیا ایہنوں وی۔ ایہہ تاں لے دے گیا یار، ایہہ تاں خرگوش تاں بہت کم خراب کردے آ۔ ہیں؟ آہ ویکھیں، آ گیا۔ ایہنوں تاڑنا سب توں اوکھا کم آ جی ایس ٹائم۔ باقی لو جی، تاڑی جاندے آ سارے۔ آ گئیاں توپاں وی، وڈیاں توپاں تے نکیاں توپاں۔ چلو، ایہہ جان گیاں سدھیاں اندر۔ تے باقی اللہ رکھے خیر جی، آپاں ہن ملدے آں صبح اک الگ ویڈیو چ، اک الگ ولاگ چ۔ تے باقی جیہڑے جیہڑے کمنٹس آ لازمی کریو۔ فیر میرا ویر بھرا ایہہ وی دسنا اے کہ نام کی رکھنا اے جیہڑی فیمیل ڈاگ آ اوہدا، ٹھیک آ؟ تے تہانوں کیہو جیہی لگی آ، راکھی روکھی کروگی یا نہیں؟ ٹھیک اے، باقی بہت سارا پیار، خیال، رسپیکٹ دیو، اجازت اے، ملدے آں صبح۔ رب راکھا۔